کہ نہیں کیتا انہاں دے دل ڈر دن عدل کریں تے تھر تھر کمبن عدل کریں تے تھر تھر کمبن او اچیاں شاناں والے رحم کریں تے بخشے جاون آ ساڈے جے منہ کالے اور یار اللہ دی راہ دے وچ خرچ کرنا ڈر رہا کر یہ نہ کیا کر میں اس مسجد دا نظام چلانا میں اس یتیم دا نظام چلانا میں اس بیوہ دا نظام چلانا میں اس غریباں دے گھر راشن بھجوانا وَقُلُوبُهُمْ وَجِلَةٌ انہاں دے دل تے ڈر دے تے ڈر دے کس گل تو نے انہم الی ربہم راجعون ایک دن آنے اور جدو زندگی دے مک جانے سا بندے آن اس سادہ نہیں کوئی وسا بندے آن اوہ تھے میری کرنائیں ایتھے میری کرنائیں کانو جھوٹ دی پوڑی چڑھنا او جھوٹے آندہ ہندائی راہ بندے آ اس سادہ نہیں کوئی وسا بندے آ تے مرضی اپنی چلانا آسوٹ ون سونے پانا آئے اور تیرے پہلے بھی لینگے لا بندیا کدے نہیں آکھیا انہیں بوسکی پہنی ہے کسے نے نہیں آکھیا انہیں لٹھا پہنے ہیں انہیں ہزاران دی مالیت دا سوٹ پہنے ہیں آندے نے کینچی لے آؤ تے قطرے قطرہ کر کے دے دے سوٹ نو اتار دیتا جائے اوہ یہ تھے مرضی اپنی چلانا ہے سوٹ ون سونے پانا ہے اور تیرے پہلے بھی لین گے لا بندیا اس سادہ نہیں کوئی وسا بندیا اور تینوں پھٹے یوتے مومن لوگ انہاں گلاں تو ڈر دینے اور تینوں پھٹے یوتے لٹاون گے تیرے اپنے تینوں نواون گے تینوں پھٹے یوتے لٹاون گے تیرے اپنے والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون اور او لوگ جو اللہ دی راہ دے اندر خرچ کر دینے جو اسا انہاں نو عطا فرمایا اور انہاں دے دل ڈر رہے ہوندے نے کہ انہاں اپنے اللہ دی طرف لوٹنا اولئک یسارعون فی الخیرات اوہی لوگ جو نیک اعمال دے وچ جلدی کرنے والے وَهُمْ لَهَا سَابِقُونَ اور او انہاں نیکیاں دے واسطے سبقت لے جانے والے ہیں صدق اللہ العظیم سامعین محترم حاضرین محتشم اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد
بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے ہون صاحبو اور عزیز ساتھیو، اسلام اور ایمان دی تعلیم اور تقاضا یہ ہے کہ اپنے کل دی کامیابی دے واسطے دنیا دے اندر نیک اعمال نو بجا لایا جائے۔ آخرت دی فکر رکھنے والا ایک بندہ مومن مسلمان او نیک اعمال کردہ تاکہ اللہ الرحمن ساڈے تے راضی ہو جن، اور حقیقت یہ ہے کہ اسی جو اپنی زبان تو صبح و شام یا اکثر و بیشتر برکتاں والا ایک وظیفہ پڑھنے آنا لا حول ولا قوت الا باللہ، یہ دا مطلب بھی یہ ہے کہ برائی تو بچن دی توفیق اور نیکی کرن دی طاقت اللہ الرحمن دی توفیق دے سوا کسے دے کول نہیں۔ ساڈے نیک اعمال اللہ الرحمن دی توفیق رحمت دے نال ہی بجا لائے جاندے نے۔ لیکن ایک بات دی طرف توجہ رکھنی چاہیے، ذرا تصور کیجئے اسی نیک اعمال تو اس واسطے کرنے کہ قیامت والے دن اللہ الرحمن راضی ہو کے تے جنت الفردوس دا داخلہ نصیب فرما دیں۔ لیکن کدے سوچنا چاہیے ایک طالب علم سارا سال تعلیم حاصل کردہ، محنت کردہ، پڑھائی کردہ، سال دے بعد اگر امتحان دین جائے تے ممتحن اگوں یہ کہہ کے انہوں ریجیکٹ کر دے کہ تیری یہ محنت، تیری یہ تعلیم کسے کام نہیں، تو فیل ہو گئے ہیں، یا دنیا داری دے اعتبار دے نال ایک مثال انج بھی سمجھو، ایک بندہ صبح تو شام تک رزق کمان دے واسطے محنت مزدوری کردا ہے، جدوں شام دا وقت ہوندا ہے وہ اپنے مالک دے کولوں دیہاڑی منگدا ہے، اپنی اجرت طلب کردا ہے، تنخواہ منگدا ہے، تے اگر او دا مالک اگوں کہہ دے کہ تیری مشقت کسے کام دی نہیں،
تیری محنت مزدوری سانو پسند ہی نہیں آئی، ایسا ضائع کر دیتی، یہ ساڈے کول تیرے واسطے کوئی اجرت تے مزدوری تے پیسے نہیں۔ اندازہ کیجئے کہ اس بندے تے کی بیت سکتی ہے۔ اور ایک بندہ مومن دی نگاہ تے دنیا دی عارضی زندگی دی بجائے آخرت دی ہمیشہ والی زندگی تے ہوندی ہے۔ میں آج دے خطبہ جمعہ دے وچ اے فکر اپنے اور تواڈے اندر بیدار کرنا چاہنا۔ اب ویکھو نا، نمازاں پڑھنے ہاں، اس قرآن دی تلاوت کرنے ہاں، نوافل ادا کرنے ہاں، رکوع تے سجود کرنے ہاں، حج تے عمرے کرنے ہاں، زکات تے صدقات تے خیرات ونڈنے ہاں، ذکر اذکار تے تسبیح و تحلیل کرنے ہاں، تاکہ قیامت نو اللہ الرحمان دے کولوں اجر ملنا ہے۔ تے کدے سوچئے خدا نخواستہ قیامت والے دن اے حج تے عمرے تے نمازاں تے رکوع تے سجدے تے قیام تے شب بیداریاں تے روزے اگر اللہ الرحمان ہباء منصورہ بنا کے اڑا دن اور اعلان ہو جائے عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، عمل کر کر کے تھکے ہونگے، اللہ انہاں نو اٹھا کے جہنم دی بلدی اگ دے وچ گرا دیں گے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ منو تانوں انہاں تو محفوظ فرما لیں۔ معلوم ہویا نیکی اللہ دی توفیق دے نال اسی کر لینے ہاں۔ میرے دوستو، نیکی کرنی آسان ہے، اعمال دی قبولیت تک پہنچنا بڑا اوکھا ہے۔ میں انشاءاللہ الرحمن اج 9 صفر 1448 ہجری 24 جولائی سن 2026 دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اللہ الرحمان دی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے ماں باپ دیاں دعاواں دی برکات اس بات دا تذکرہ تساں احباب دے گوش گودار کرنا حاضر ہوئے ہیں کہ اعمال کر لینے اعمال دی قبولیت دے آداب کی نے۔ یہ بھی تے سوچنا چاہیے نا، جی میں پریشان ہونے آ کے آ نیکی کردہ آ نیکی نہیں کردہ کرنی چاہیے، ایویں یہ تو زیادہ پریشان ہونا چاہیے کہ نیکیاں کر لینے نیکیاں آیا کہ اللہ دی بارگاہ دے وچ قبول بھی ہے نے کہ نہیں ہے۔ اللہ اللہ اللہ، اعمال صالحہ دی لذت اور سعادت اس وقت جدو اللہ الرحمان دی طرفوں قبولیت دا اعلان ہو جائے۔ بسا اوقات ظاہری طور تے نظر آن والے اعمال بڑے اچھے ہوندے نے، لیکن اللہ الرحمان دی بارگاہ دے وچوں قبول بھی ہے نے کہ نہیں، یہ تے مرضیاں میرے پروردگار دیاں نے۔ آ فکر کرنا چاہیے۔ میں قرآن پڑھیا سا تے 2 بھائیاں دا تذکرہ اللہ الرحمان نے بیان فرمایا ہے۔ یہ ہے کون نے؟ حضرت بابا جی آدم علیہ السلام دے بیٹے حابیل تے قابیل نے۔ اس دور دا رواج ہے نیکی کرنی چاہیے، اللہ دی راہ دے وچ قربانی کرنی چاہیے۔ انہاں دونوں نے بھی اپنی اپنی قربانی اللہ دی راہ دے وچ پیش کر دیتی، اور اعمال دی قبولیت دی نشانی اس دور دے وچ سی کہ جدی نیت دے وچ اخلاص ہوندا، جدے اعمال قبولیت دے درجے نو پہنچنے ہوندے، آسمان تو ایک اگ آندی
ਉਹ ਆ ਕੇ ਤੇ ਇਸ ਬੰਦੇ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਮਾਲ ਖਾ ਜਾਂਦੀ, ਮਾਲੂਮ ਹੋ ਜਾਂਦਾ ਇਹਦਾ ਅਮਲ ਕਬੂਲ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਤੇ ਜਿਹਦੀ ਕੁਰਬਾਨੀ ਜਾਂ ਜਿਹਦੇ ਮਾਲ ਨੂੰ ਅੱਗ ਆਸਮਾਨ ਦੀ ਨਾ ਖਾਂਦੀ, ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਇਹਦੇ ਅੰਦਰ ਕੀ ਹੈ, ਇਹਦੀ ਨੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਇਖਲਾਸ ਨਹੀਂ ਆ, ਅਕੀਦਾ ਦੁਰਸਤ ਨਹੀਂ ਕਿ ਇਹਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋਈ। ਆ ਦੋ ਭਾਈ ਨੇ, ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਹਬੀਲ ਹੈ, ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਕਬੀਲ ਹੈ। ਇਹ ਪਾਰਾ ਛਟਾ ਹੈ ਤੇ ਸੂਰਤ ਦਾ ਨਾਮ ਸੂਰਤੁਲ ਮਾਇਦਾ ਹੈ। ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਤਮਹੀਦੀ ਤੌਰ ਤੇ ਕਿ ਬਾਜ਼ ਔਕਾਤ ਸਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਉਣ ਵਾਲੇ ਆਮਾਲ ਬੜੇ ਹੀ ਅੱਛੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਉਹ ਕਬੂਲ ਵੀ ہے نے کہ نہیں، یہ تے اللہ الرحمن نو پتہ ہے۔ سنو قرآن آواز آندی ہے، اللہ فرمان دینے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين۔ قرآن دیو پروانے ہو، قرآن دیاں بولیاں نو سمجھن دی کوشش کرو۔ اللہ فرمان دے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ، اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیو انہاں نو آدم علیہ السلام دے دو بیٹیاں دا تذکرہ حق نال سنا دیو۔ اِذْ قَرَّبَا قُرْبَانًا، جدو انہاں دوواں نے قربانی اللہ دی راہ دے اندر پیش کر دیتی، لیکن نیتاں دے وچ فرق سی۔ ایک دی نیت ہے کہ جڑا مال مینوں اپنے واسطے پسند ہے میں اللہ دی راہ دے وچ وہی خرچ کراں، کیونکہ قرآن کہہ رہا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ اور کائنات دے لوگوں انی دیر تک نیکی نو نہیں پہنچ سکتے، اور جیڑیاں چیزاں دے نال تے جیڑے سامان دے نال محبت کر دے ہو، اللہ دی راہ دے اندر انہوں نہ قربان کر دیتا جائے۔ ایک دی نیت ہے کہ میں سونا تے ستھرا مال اللہ دی راہ دے وچ خرچ کر دے ہاں، تے دوسرے دی نیت ہے کہ جڑا کٹیا سامان ہے تے جڑا فضول تے بیکار تے ردی تے جڑا ضرورت تو زائد ہے میں وہ اللہ دی راہ دے وچ خرچ کرنا۔ اِذْ قَرَّبَا قُرْبَانًا، جدو نہ دوواں بھائیاں نے قربانی اللہ دی راہ دے وچ پیش کیتی، فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا، ایک دی قربانی تے ایک دا نیک عمل اللہ نے اپنی بارگاہ قبول فرما لیا۔ وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ، تے دوسرے دی قربانی نو اللہ نے ضائع فرما دیتا۔ ایک دا نیک عمل اللہ نے اپنی بارگاہ دے وچ قبول فرما لیا، تے دوسرے دے نیک عمل نو اللہ نے تباہ تے برباد فرما دیتا ہے۔ کالا لأقتلنک، اے کہن لگا جدی قربانی قبول نہیں ہوئی تے انہوں کہندا جدی قربانی اللہ نے نیت دے اخلاص تو قبول فرما لی ہے، لأقتلنک، میں تینوں قتل کر دیاں گا۔ تے او بھائی اگو جواب دیندا ہے، کالا انما یتقبل اللہ من المتقین۔ اور میرے قتل دیاں گلاں کیوں کرنا، اے تے مرضیاں میرے پروردگار دیاں نے، جدے نیک
اعمال نو اللہ چاہندے نے قبول فرما لیندے نے تے جدے اعمال نو اللہ چاہندے نے ہبا منصورا فرما دیندے نے۔ اے تے قرآن نا میں دو مثالاں ہن حدیث پاک چوں دے دیاں۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تو ایک روایت مروی ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا ہے بعض اوقات اس طرح ہوندا ہے ایک بندہ اپنی زندگی دے 60 سال گزاردا ہے، عبادتاں وی کردا ہے تے نمازاں وی پڑھدا ہے، لیکن ایدیاں نمازاں 60 سالاں دیاں قبول نہیں ہوندیاں۔ اے اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ حدیث پاک دے لفظ نے 60 سال نمازاں پڑھدا رہے ہیں لیکن اللہ دی بارگاہ دے وچ ایدیاں نمازاں قبول نہیں ہوئیاں۔ آ میرے ویرو زاری اعتبار دے نال اے جوانی دے وچ وی نمازاں پڑھدا ہے، بچپنے دے وچ وی نمازاں پڑھدا ہے، بڑھاپے دے وچ وی نمازاں پڑھدا ہے۔ لوگ آندے نے بابا کنا نیک ہے، بابے نے ساری زندگی عبادت دے وچ گزاری ہے۔ میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فتویٰ دیتا 60 سال ہو گئے نے نماز پڑھ دیا، اللہ نے ایدیاں نمازاں قبول ہی نہیں فرمائیاں۔ ساری اعتبار دے نال تے بڑا اچھا عمل کر رہے ہیں لیکن آقا فرماندے نے تے آقا علیہ السلام دی بات دے وچ شک بھی نہیں ہوندا۔ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ۔ میرے آقا جدو بول دینے رب دی مرضی دے نال بول دینے، شریعت دے جدو حکم جاری فرمان دینے، اللہ حکم الحاکمین دی مرضی نال فرمان دینے۔ میرے آقا فتویٰ دے رہنے 60 سال ہو گئے نے اس بابے نو نماز پڑھ دے آم، یہ دی نماز قبول ہی نہیں ہوئی۔ صحابہ دے پتے پانی ہو گئے تے صحابہ پریشان جے ہو گئے تے عرض کر دینے سونیا محبوبہ اے جیڑا اٹھ کے تے نمازاں پڑھ دارے آئے یہ دیاں نمازاں قبول کیوں نہیں؟ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یہ دی نماز اس واسطے قبول نہیں، اے کدے رکوع صحیح کردہ سی تے سجدہ صحیح نہیں کردہ، کدے سجدہ ٹھیک کردہ سی تے رکوع درست نہیں سی کردہ۔ اور یار جتے دنیا دے انہیں کم سکھنے آم کدے تے بے کے اپنے امام اپنے قاری اپنے خطیب دے کولو پوچھے آ کر میری نماز میں ہے کہ نہیں؟ جی میں میرے نبی محمد علیہ السلام نے حکم دیتا صلو کما رأیتمونی اصلی۔ میں ساری کائنات دے ابو الکلامہ دے کلام حضور دے اس فرمان تو کول کماوا صلو مرکز عثمان والے ہوتے پوری دنیا تے میں نو دیکھنے سننے والو صلو کما رأیتمونی اصلی، اور نماز انج پڑھو جویں نماز میں محمد نے پڑھی صلی اللہ تے میرے آقا دی نماز دے وچ اطمینان نہ ہوندا، میرے آقا دی نماز دے وچ ٹھہراؤ تے سکون نہ ہوندا۔ ام المومنین سیدہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماندیاں نے میرے آقا محمد ان لمبے قیام فرماندے میں
इंज करके कदम मुबारक नू हाथ लगांदी ते मेरे आका दे कदम मुबारक मुतवरम हो जांदे, पैर सुज जांदे। मेरे आका इतना लंबा क़याम फरमांदे ते कदे कदे इंज हुंदा जिन्ना लंबा क़याम फरमांदे उतना लंबा रुकू फरमांदे, जितना लंबा रुकू फरमांदे उतना लंबा सजदा फरमांदे। मौलाना कहंदे ने कटन राता मुसल्ले ते, कटन राता मुसल्ले ते, अखलोतिया पैर सुज जावन, खुदा आखे न जागित ना या अयो हल मुज़म्मिलो को मिल लैला इल्ला कलीला निस्फहु अविन कुस्मिन कलीला औ ज़िद अलैहि वरतिल कुरआन तरतीला। खुदा आखे न जागित ना, मेरे आका नू खुदा आखे न जागित ना इबादत एहो जई होवे, लिखन दुश्मन भी तारीफां लियाकत एहो जई होवे, पैगंबर मुक्तदी होवन इमामत एहो जई होवे। नमाज उंज पढ़िया करो जिवें मेरे सोने नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पढ़ी है, नहीं ते आका फरमांदे ने 60 साल दा बाबा हो गया है, इहदियां नमाज़ां अल्लाह नू कबूल ही नहीं, क्योंकि कदे रुकू नहीं ठीक करदा ते बोलो कदे अल्लाह साडियां नमाज़ां दुरुस्त फरमा देन। कोशिश करया करो ना, मेहनत करया करो मसले समझन दी। अल्लाह अल्लाह अल्लाह, मैं अर्ज़े कर रहा बाज़ औकात हुंदा कि जेड़ी चीज सानू चंगी नजर आ रही है अल्लाह नू कबूल बोलो है भी चंगी है। एक हदीस और सुन लो, मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रोज़ियां दी गल आई, आका फरमांदे ने बहुत ज्यादा रोजादार ऐसे जिन्हां नू भुख ते प्यास दे इलावा कुछ मिलदा, मतलब के रोजे भी जाया हो गए जिवें नमाज़ां जाया होईयां। अल्लाह अल्लाह, हालां रोजा कोई मामूली अमल है। अल्लाह फरमांदे ने अस्सौमु ली वाना अज्ज़ी बिही, रोजा मेरे लिए एदा अजर भी मैं देंगा। कयामत नू जन्नत दे दरवाजे ते नेकूकार पहुंचणगे। एक दरवाजे दा नाम बाबुर रैयान है, उथों अल्लाह इन्हां रोजादारां नू जन्नत दाखला नसीब फरमा देंगे। है ते अमल मरकज उस्मान वालों बड़ा अच्छा है, लेकिन मेरे आका कई रोजेदारां दे बारे फरमा रहे ने बहुत ज्यादा रोजादार ऐसे जिन्हां नू भुख ते प्यास दे इलावा कुछ नहीं मिलदा। पता लगा कि अमाल बज़ाहरी चंगे नजर आउंदे ने, लेकिन अल्लाह दी बारगाह दे विच कबूल नहीं हुंदे। लोगों फिक्र करया करो कि अल्लाह साडे अमाल नू कबूल फरमा लेन। मैं इब्तिदा दे विच कुरान पाक दा जड़ा मुकाम पढ़िया है, ये पारा 18वें ते सूरत दा नाम सूरह मुमिनून है। अल्लाह फरमांदे ने वल्लज़ीना यु'तूना मा आतौ व कुलूबुहुम वजिलतुन अन्नहुम इला रब्बिहिम राजिऊन। उलाइका युसारिऊना फिल खैराति व हुम लहा साबिकून। मोमिन
इन्हां दी निशानी है ईमान वालियां दे दिल दी तड़प वल्लाज़ीना युअतूना मा अतल जेड़ा रब ने रिज़्क दिता अल्लाह दी राह दे विच खर्च करदे ने लेकिन खर्च करके वो अपने आप ते फख्र नहीं करदे खर्च करके वो गरीबां नू ताने ते मेने नहीं मारदे खर्च करके अपनियां चुदराहटां नहीं जगांदे वकुलुबहुम वजिलतुन उन्हां दे दिल डरदे ने होरे रब ने कबूल कीता कि नहीं कीता उन्हां दे दिल डरदे ने अदल करे ते थर थर कंबन अदल करे ते थर थर कंबन ओ उचियां शाना वाले रहम करें ते बख्शे जावन आ साडे जै मुंह काले ओ यार अल्लाह दी राह दे विच खर्च करना डरदा रहा कर ये ना आखिया कर मैं उस मस्जिद दा निजाम चलाना मैं उस यतीम दा निजाम चलाना मैं उस बेवा दा निजाम चलाना मैं उस गरीबां दे घर राशन भिजवाना वकुलुबहुम वजिलतुन उन्हां दे दिल ते डरदे ने ते डरदे किस गल तो ने अन्नहुम इला रब्बिहिम राजिऊन एक दिन आने और जदों जिंदगी दे मुक जाने सा बंदे इस सादा नहीं कोई वसा बंदे ओ इथे मेरी मेरी करना है इथे मेरी मेरी करना है कानू झूठ दी पौड़ी चढ़ना है ओ झूठ झूठे आंदा हुंदाई राह बंदे इस सादा नहीं कोई वसा बंदे ओए ते मर्जी अपनी चलाना आसूट वन सुवन्ने पाना आए ओ तेरे पहले भी लैनगे ला बंदिया कदे नहीं आखिया इन्हें बोसकी पहनी है किसे ने नहीं आखिया इन्हें लठा पहने हैं इन्हें हजारां दी मालियत दा सूट पहने हैं आंदे ने कैंची ले आओ ते कतरे कतरा करके ते एदे सूट नू उतार दिता जाए ओ इथे मर्जी अपनी चलाना है सूट वन सवन्ने पाना है तेरे पहले भी लैनगे ला बंदिया इस सादा नहीं कोई वसा बंदिया और तेनू फटे युते मोमिन लोग इन्हां गल्लां तो डरदे ने और तेनू फटे युते लटावनगे तेरे अपने तैनू नवावनगे तेनू फटे उते लटावनगे तेरे अपने तैनू नवावनगे और तेनू मंजी उते देनगे पा बंदिया इस सादा नहीं कोई वसा बंदिया और तेनू अल्फी एक पहनावनगे ओनू जेब भी कोई नहीं लावनगे ओ जेब अमलां दी भर के ले जा बंदिया इस सादा नहीं कोई वसा बंदिया ते तू सब्र करया करो मेरे ओ भाइयों ते मेरी ओ बहनों और सानू तीन चादरां विच लपेटनगे और सानू तीन चादरां विच लपेटनगे
ਲੋਕੀ ਆ ਕੇ ਮੂੰਹ ਸਾਡਾ ਵੇਖਣਗੇ ਤੇ ਫਿਰ ਕੋਈ ਇਹ ਨਹੀਂ ਆਂਦਾ ਅੱਬੂ ਨੂੰ ਇੱਥੇ ਰੱਖ ਲਈਏ, ਕੋਈ ਇਹ ਨਹੀਂ ਆਂਦਾ ਵੀਰ ਨੂੰ ਇੱਥੇ ਰੱਖ ਲਈਏ, ਕੋਈ ਇਹ ਨਹੀਂ ਆਂਦਾ ਯਾਰ ਨੂੰ ਇੱਥੇ ਰੱਖ ਲਈਏ। ਬਾਰ ਬਾਰ ਘੜੀਆਂ ਵੇਂਦੇ ਨੇ, ਜਲਦੀ ਕਰੋ ਮਈਤ ਚੁੱਕ ਲਓ, ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਏ। ਔਰ ਸਾਨੂੰ 3 ਚਾਦਰਾਂ ਵਿੱਚ ਲਪੇਟਣਗੇ, ਲੋਕੀ ਆ ਕੇ ਮੂੰਹ ਸਾਡਾ ਵੇਖਣਗੇ, ਸਾਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਦੇਣਗੇ ਭਾ ਬੰਦਿਆ, ਸਾਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਦੇਣਗੇ ਲਾ ਬੰਦਿਆ। ਇਸ ਸਾਦਾ ਨਹੀਂ ਕੋਈ ਵਸਾ ਬੰਦਿਆ, ਉਹ ਜਦੋਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਮੁੱਕ ਜਾਣੇ ਸਾ ਬੰਦਿਆ, ਇਸ ਸਾਦਾ ਨਹੀਂ ਕੋਈ ਵਸਾ ਬੰਦਿਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਵਕੁਲੂਬੁਹੁਮ ਵਜਿਲਤੁਨ, ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਡਰਦੇ ਨੇ, ਨੇਕੀਆਂ ਵੀ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਦਿਲ ਵੀ ਡਰਦੇ ਨੇ। अन्नहुम इला रब्बिहिम राजिऊन। एक वक्त उन्हें मस्जिद स्पीकरां चों मेरी तेरी फौतगी दा ऐलान हो जाना है। मैं ते लोगों क्या करना, जरा पीछे नजर दौड़ाओ, कोई इत्थे बहिंदा सी, कोई इत्थे बहिंदा सी, कोई इत्थे बहिंदा सी, तुहाडे मरकज दे विच कोई उत्थे बहिंदा सी। अज सैकड़ां ते बीसियों चेहरे नजर नहीं जे आउंदे। एक दिहाड़ा ओ भी आ जाना, तुसां जुमा पढ़न आउना ते इस मिंबर ते मैं तुहानू नजर नहीं आउना। एक दिहाड़ा ओ भी आउना, असी जुमा पढ़ के जाने आउंदा, जुमा पढ़ना नसीब नहीं होना। वा अन्नहुम इला रब्बिहिम राजिऊन। उन्हां नू डर है, उन्हां नू फिकर है कि रब दे कोल जाना है ते रब नू की जवाब देना है। इस वास्ते आमाल कर देने, आमाल की कबूलियत की फिक्र भी कर देने। अल्लाह फरमांदे ने वाला युसारिऊना फिल खैराती, यही लोग ने जेड़े नेकियां दे विच जल्दी कर देने, छोटियां छोटियां नेकियां इकट्ठियां कर देने, छोटे छोटे आमाल जमा कर देने, क्योंकि इन्हां नू पता है एक दिन मैं कबर दे विच जाना है ते मेरी कबर ते ऐलान कर दिए मैं विच फरश फिराश ना कोई, ओ फरश बनावी मेरा दीवा अमला बाल ले आवी, ओ दीवा अमला बाल ले आवी, ओ मैं विच बहुत हनेरा वहुम लहा साबिकून। नेकियां भी करते ने ते आमाल दी कबूलियत दी फिक्र भी करते ने। मेरे भाई मेरे बरादर, आइए ये फिक्र पैदा करिए कि नेकियां अल्लाह दी तौफीक दे नाल करने आ। अल्लाह करे साडे आमाल नू अल्लाह कबूल भी फरमा ले। उच्ची आमीन कह दियो। हुण एक तड़प मेरा हुस्ने ज़न है कि मैं अपने मुअद्दस सामीन और सामियात दे दिलां दे विच जगा लई है कि नेकी करके ओदे तो ज्यादा फिक्र ओदी कबूलियत दा करना चाहिए। होने दे आदाब की ने मैं बड़े इख्तिसार दे नाल अपने मजमून दे नाल वफा करदा जा रहा। अल्लाह दी तौफीक दे नाल अगर चाहुंदे आ साडे आमाल नू अल्लाह रद्द न फरमान, ओ बदनसीब जिन्ना दे बारे कुरान कह रहा आमिलतुन नासिबा तस्ला नारन हामिया। अमल कर करके थके होंगे तस्ला नारन हामिया, नमाज़ां पढ़ पढ़ के थके ने तस्ला नारन हामिया। ए हज ते उम्रे कर करके थके ने तस्ला नारन हामिया। इन्हां नू बल दी
دی اگ دے وچ گرا دیتا جائے گا۔ وجہ کی ہے؟ رب نے انہاں دے اعمال قبول نہیں کیتے۔ اگر میں تے تو چاہنے ہاں کہ ساڈے اعمال قبول ہون، میرے ویر نیکی کر لئیے تے عاجزی اختیار کری دی۔ عمل تھوڑا ترلا بہتا، عمل قلیل ترلا طویل۔ اللہ تیرے شیان شان تے نہیں، لیکن مالکا تیری توفیق دے نال اے جیڑا عمل کیتا ہے انہوں قبول بھی فرما لینا۔ اعمال دی قبولیت دے آداب کے آن سن دے جانا۔ لوگوں عمل کر لئیے تے ترلا کری دے اللہ قبول بھی۔ ہائے میں قرآن پاک پڑھ رہا سا بیٹھا ج، آؤ ایک نبی دے نال تہاڈی ملاقات کروا دیا۔ اے ہے نا کون؟ سیدنا خلیل الرحمن علیہ السلام۔ اللہ تعالیٰ نے حکم دیتا ہے میرے خلیل میرا گھر بیت اللہ تعمیر کرو۔ ہن توجہ فرمایا جے، اے عام مسجد کی تعمیر کریے نا یا حصہ پائیے؟ شریعت دا اصول من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ جڑا نیک نیتی دے نال مسجد بناندا ہے، اللہ دا گھر کتھے بناندے نے؟ اللہ جی میں ایتھے بیٹھے ہیں سانو جنت دے وچ بھی جمع فرما دینا۔ سبحان اللہ۔ عام مسجد تعمیر کرو، حصہ پاؤ، چندہ دیو تے گھر بندا ہے جنت دے وچ، تے او بیت اللہ ہے، او ام المساجد، ساری کائنات دیاں مسجداں دی ماں بیت اللہ۔ جتھے ایک نماز پڑھیے کنیاں دا ثواب، بولو بابا شمشان تڑپیا کردا تے آندے اللہ مدت ہوئی جے سکھ دیانو، اللہ مدت ہوئی جے سکھ دیانو، جوگی سانگ بنان نو جی کردا، او تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا۔ اللہ جتھے ایک نماز دی لکھ بن دی، اوتے عمرہ لنگان نو جی کردا۔ او بیت اللہ دی میں باپ بیٹا بیت اللہ دی تعمیر فرما رہے ہیں، باپ مستری بن جاندہ ہے تے بیٹا اسماعیل مزدور بن جاندہ ہے، بیٹا پتھر اٹھا اٹھا کے لے آ رہے ہیں تے باپ بیت اللہ دی چنائیاں کردہ دیواراں کھڑیاں کردہ۔ اللہ فرمان دینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم۔ بیت اللہ بن گیا تے ایڈا عظیم عمل نیکی والا، لیکن نبی اللہ اے دے تے اتران دے نہیں، فخر نہیں کر دے، اے دے تے غرور نہیں کر دے، اے دے تے اپنے آپ نو کچھ نہیں سمجھ دے، بلکہ کہہ رہے ہیں ربنا تقبل منا ربنا تقبل منا
ایک گل ذہن نشین کر کے میرے او بھائیو تے میری او بیٹیو بہنوں لے جاؤ، نماز پڑھ دے ہو تے کہہ دیا کرو ربنا تقبل منا، زکات دیندے ہو تے کہہ دیا کرو ربنا تقبل منا، حج تے عمرہ کر دے ہو تے کہہ دیا کرو ربنا تقبل منا، قرآن دیاں تلاوتاں کر دے ہو تے کہہ دیا کرو ربنا تقبل منا، آکڑیا نہ کرو، حسد نہ کریا کرو، غرور نہ کریا کرو تے اترایا نہ کرو۔ بابا جی آندے نے او عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، اپنے اعمال کی فکر کریے، پتہ نہیں میری نیکی قبول بھی ہے کہ نہیں۔ امام حسن بصری رحمہ اللہ تہجد دا ویلا ہے، اپنے بیٹے نو بیدار کر دینے تے دوویں باپ بیٹا ولی تہجد پڑھ دینے پہ تے بیٹا ایک درد دے نال گل کردا ہے، آندا ابو اسی اللہ نے اٹھا دیتا ہے تے تہجد پڑھنے آ پہ تے کنے ساڈے محلے دے وچ بد نصیب نے جنہاں نو تہجد دے واسطے اٹھنا ہی نصیب نہیں، ستے پے نے۔ امام حسن بصری رحمہ اللہ فرماندے نے او پتر ایہو جی تہجد دے نالوں تو تہجد نہ پڑھدا، عام عوام ایویں تے نہیں آندی، اے جی جڑے بہتا پڑھے نے بہتا گلے نے، وجہ اے دجیاں دے عملاں ول دھیان ہے، اونے کی کیتا اونوں کی مل گیا، عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، او گڈی کار کسے دی ویکھ نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، اور نہ ویکھی کم شریکاں دے، آکھو سکھ مل دے نال نصیباں دے، او محل ویکھ کے چگی ٹاوینا۔ اکثر انج ہوندا ہے کسے ماڑے رشتہ دار تے ترس کھا کے انہوں کاروبار دے وچ نال بٹھا لو تے بیڑیاں بھی بولو، بیڑیاں بھی اوہی مند ہے جدے تے ترس کھا کے تھوڑا جے اپنے معاملات دے قریب کر لو، اوہی جلدا بلدا سڑدا ہر ویلے رہندا ہے۔ بابا جی آندے نے او محل ویکھ کے چگی ٹاوینا، ایویں اپنا آپ گواوینا، او سر غیراں اگے جھکاوینا، اوہ وڈ نہیں جو کچھ پی جاؤں گے، سکھ مل دے نال نصیباں دے، او بندیا کیوں کرنا ہے میری تو، ہونا ایک دن قبر دی ٹیری تو، ہن چھڈ دے فخر دلیری تو، آجا بے جا وچ مسیتاں دے، اچھی بولو سکھ مل دے نال نصیباں دے، ایویں کسے دے اعمال دی طرف نہ ویندا رہیا کر، ایویں یار کسے دے گلے شکوے نہ کریا کر، ایویں کسے دے عدم قبولیت دے فتوے نہ لگایا کر، عمل کر لے رب دے نبیوں دی تعلیم میں، عاجزی اختیار کر لیں، رب دے اگے ترلا پائیں تے آکھیں ربنا تقبل، سارے بولو ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ اللہ اللہ، عمل تھوڑا، ترلا
اچھی بولو، ترلا بہتا نہیں سمجھے۔ آؤ یہ تے نبی اللہ نے نا مرد حضرات نے، آؤ میں قرآن چو ایک بی بی دے نال تہاڈی ملاقات نہ کروا دیاں۔ سبحان اللہ، یہ ہے کون ہے؟ یہ حضرت عمران دی بیوی ہے، حمنہ بنت فاقوز انہاں دا نام ہے، تے دنیا تے آن والی مریم دی ماں ہے۔ اللہ انہاں تے کروڑا رحمتاں فرما دے۔ رب نے امید لگا دیتی، ساری عمر پیچھوں دعا کرو جڑے اولاد دی نعمت تو محروم آئے نے، اللہ انہاں جوڑیاں دیاں چولیاں اولاد دی نعمت نال بھر دے۔ جڑے صاحب اولاد نے اللہ ساڈے بچیاں نو نیک فرما دے۔ اللہ تعالیٰ نے امید لگا دیتی، حمنہ بنت فاقوز حاملہ ہو گئیاں۔ اج تک دعا رب دے کولو کر دی سی، بڑا نیک عمل سی۔ ہن ایک نیک عمل حمنہ بنت فاقوز ام مریم کر رہی نے، او عمل کی ہے قرآن سنو۔ اللہ فرماندے نے اذ قالت امرأۃ عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا۔ حاملہ ہو گئی، رب دی امید رب دی طرف رحمت دی لگ گئی۔ اذ قالت امرأۃ عمران، جدو عمران دی بیوی نے اپنی زبان تو اے دعا کی تھی، اے عرشاں والے ربا ربی انی نظرت لک ما فی بطنی محررا۔ اللہ میرے پیٹ دے وچ جیڑا بھی بچہ ہے، اللہ میں انہوں تھوڑی نظر کرنی آ، تھوڑے دین لئی وقف کرنی آ۔ اے نیک عمل ہے، بڑا نیک عمل ہے، لیکن نال ہم نہ ترلا کر رہی نے۔ فَتَقَبَّلْ مِنِّي اللہ میرا کام تے اتھوں تک کی سی کہ میں نظر من لئی جڑی امید تو لگائی۔ اللہ ساڈا زور کوئی نہیں، اختیاراں والے اسی تے تیرے اگے لاچارا، اللہ اسی تے تیرے اگے آسرا رکھنے آ، اللہ تیرے تے ہی امید رکھنے آ۔ ربی انی نظرت لک ما فی بطنی محررا۔ اللہ بچی بچہ جو بھی عطا کرو، میں انہوں تواڈے دین دے واسطے وقف کر دیاں گی۔ فتقبل منی، عمل تھوڑا ترلا، عمل تھوڑا، اچھی بولو ترلا، ترلا بہت مالی دا کم پانی دینا، او مالی دا کم پانی دینا، او پر مشکاں پاوے، مالک دا کم پھل پھل لانا، او لاوے یا نہ لاوے۔ کدے کدے انج بھی ہوندا ماں 9 مہینے مشقتاں برداشت کر دی ہے، ماں 9 مہینے تکلیفاں برداشت کر دی ہے، تے پیدا ہون والے بچے دا ایک سا بھی ویکھنا نصیب نہیں ہوندا۔ اے تے مرضیاں پروردگار دیاں نے، تے مریم دی ماں اس واسطے کہہ رہیاں نے وَتَقَبَّلْ مِنِّي، مرضیاں والے زندگی والا بچہ دیویں تے تو، جے نہ دیویں تے تو، جے لے کے کھولیں تے تو، فتقبل منی، اللہ میری طرفوں میری یہ نیک نیتی قبول فرما لینا، انکا انت السمیع العلیم۔ پتہ لگا عمل نیک کر لئیے، اگر چونے قبول ہو جن تے پھر لوگو عمل کر کے تے آج دی اختیار کری دی،
عمل کر کے آکڑی دا نہیں، عمل کر کے اترائی دا نہیں، عمل کر کے فخر نہیں کریدا۔ اور اے تے اعمال کچھ بھی نہیں، قیامت دا دن ہوئے گا ایک مقام اے بھی ہے کہ جنوں رب ساری آدم دی اولاد دا سردار بنا دے گا۔ تے میرے آقا فرماندے نے ویکھو ہن اعزاز کنا ہے، آقا فرماندے نے آنا سید ولد آدم یوم القیامہ، قیامت نو اے ساری اولاد آدم دا سردار میں ہوواں گا۔ ولا فخر، مینوں فخر جنت دا بوا میں کھڑکاواں گا، ولا فخر، مینوں فخر کنا بڑا اعزاز ہے جب تک میرے آقا جنت دے وچ جان گے نہیں کوئی امتی جا نہیں سکدا۔ آقا علیہ السلام جنت دے دروازے تے اپنی امت نو لے کے جان گے تے دروازہ کھڑکان گے تے دربان جنت پوچھے گا من دکل بابا بوا کنے کھڑکایا ہے، تے میرے آقا دے جواب دا ترجمہ ایک پنجابی شاعر کردا ہے، او آندا میں محمد صلی اللہ، گونج پیدا ہو جائے مجمع تے، میں محمد آمنہ دا جایا، چھتی کھولو دروازہ جنت، میں امت نال لے آیا۔ آقا فرماندے نے ولا فخر، مینوں اے دے تے فخر کوئی نہیں، اس واسطے اگر چاہندے ہو کہ نیکیاں قبول ہون پھر اترائی دا تکبر کری دا۔ بولو اسی کسے نو 10 روپیے دے دئیے نا مسیتے روزہ کھلوا دئیے تے سارا سال مولوی نو مینے مار دے رہی ہیں، جنہیں مولوی کلے نے تو اڈی افطاری کی تھی۔ عمل قبول کروانا چاہندے ہو عاجزی ترلا، عمل تھوڑا ترلا، بہتا ماری دا رب دے گے اللہ اللہ اللہ۔ تے ایک انداز شریعت نے پھر ہور دسیا، عمل کر لو تے بعد دے وچ توبہ بھی کر لیا کرو۔ این ممکن ہے شیطان چونکہ جی ساری باڈی دے وچ بلڈ سرکولیشن ہے نا، میرے آقا علیہ السلام فرماندے نے شیطان انج دوڑدا ہے، اسی کمزور سیدھی گل ہے ساڈے ابا جی بھول گئے سن، او انسان نسیان دے مادے چوں بنے ہے، شیطان وار کردا ہے، اے شیطان بندے دا دشمن آ پیچھا مول نہ چھوڑے، جمن نسیلے مردے آتائی اے تے تو مکھ نہ موڑے، جتھے جتھے دا دا لگ دے اے بے ایمان دا لگ دے۔ اللہ اللہ اللہ، اس واسطے شریعت نے فرمایا الکائنات دے لوگو نیکیاں کر لو تے بعد دے وچ توبہ استغفار بھی ہو سکتا ہے، نیکی کر دیاں کتے شیطان دا کوئی ٹچ پہ گیا ہوئے تے عمل دے وچ ریاکاری آ گئی ہوئے، اللہ اللہ توبہ کر لیا کرو۔ آؤ ایک دو مثالاں دے آں، نماز دے واسطے تیاری کرنے آں تے پہلا کی کرنے آں؟ وضو کی کرنے آں؟ وضو۔ ہن وضو کر لیا، وضو دے بعد میرے سونے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے تعلیم کی دیتی، آقا فرماندے نے وضو کر لو تے او دے بعد اٹھ جایا کرو، انگلی دے نال اشارہ
مسئلہ بھی نال سمجھ دے جاؤ. میرا جی کردہ جمعے دے وچ تانوں مسئلے بھی سمجھاندا جاواں. آ جڑا انگلی دے نال اشارہ کر دیو وضو دے بعد، میرے او ویرو تے میری او بہنو، اے شریعت دے وچ موجود نہیں. میرے سونے نبی محمد نے انج نہیں کیتا صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام نے کی تعلیم دیتی. آقا فرماندے نے وضو کر لو تے انج آسمان دی طرف نگاہ اٹھا لو تے آکھیا کرو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. دے بعد پڑھیا کرو اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین. وضو کر لیا تے شہادتیں دی گواہی دے کے آکھیا کرو اللہم اجعلنی من التوابین. اللہ جڑے اپنے گناہاں نو، اپنیاں خطاواں تے اپنیاں غلطیاں نو یاد کر کے تیرے کولوں معافیاں منگن والے، اللہ انہاں دے وچ لکھ لو کیتا وضو تے غلطیاں تو معافی مانگ رہے ہیں. پتہ لگا جے نیک عمل قبولیت دے درجے نو پہنچانا چاہندے ہو پھر عمل دے بعد معافی. سارے بولو عمل دے بعد نہیں سمجھے. نماز پڑھ لی، وضو دے بعد نماز پڑھ لی. میرے آقا علیہ السلام دا طریقہ کی ہے. آقا نبی محمد علیہ السلام سلام پھیر دے تے میرے آقا فرماندے اللہ اکبر استغفر اللہ. کنی واری نماز دے بعد کنی واری مسنون جڑا ذکر نماز دی سلام پھیرن دے بعد استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. میرے آقا ویسے تے سارا دن استغفر اللہ دیاں تسبیحاں کر دے، لیکن نماز دے بعد 3 مرتبہ استغفر اللہ دی تعلیم دیتی اس واسطے کہ سانو جانچ آ جائے، ول آ جائے کہ نیکی کرن دے بعد معافی بھی، نیکی کرن دے بعد اچھی بولو معافی بھی، نیکی دے بعد معافی بھی منگی دی ہے تے رب دے اگے ترلے بھی پائی دینے. یہی تے وجہ میرے نبی محمد علیہ السلام جدو فجر دی نماز سلام پھیر دے وظیفہ بھائیو تے میریو بیٹیو بہنو ہن لکھ کے نوٹ کر کے لے جایا جے. فجر دی نماز دی سلام پھیرن دے بعد میرے آقا جڑا پہلا وظیفہ کر دے او دے لفظ کی سن اللہم انی اسالکا علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا. اللہ میں تیرے تو سوال کرنا علم او دینا جڑا نفع والا ہووے تے عمل او کروانا جڑا قبولیت والا ہووے تے رزق حلال بھی دے دینا. اور کیا آداب ہیں اعمال دی قبولیت. زندگی صحت نے وفا کی تھی. میں آندے جمعے اسے عنوان نو اگے لے کے اللہ دی توفیق دے نال چلاں گا. وقت بڑا ہو گیا ہے. اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے. فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو دعا کر چلے. آخر دعوانا الحمدللہ.